اج میرے پیراں نا جی تے اج میرے پیراں نا جی اے اج میرے پیراں نا جی تے شاہ نقیباں نا جی یا علی مولا کاغنی منڈیرے يا علی مولا کاغنی منڈیرے بولے اج میرے پیراں جی او بوڑی اتے بول تو تیا جی او بوڑی اتے بول تو تیا جی یا علی موج دریا دی سلامی جانا میں بولی اتے بول تو تیا جی او جنو تیری لے لگ گئی جی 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 جی لٹا کھول کے گلے وچ یا علی مولا کھول کے گلے وچ پایا جنو تیری لے لگ گئی جی گڑ نال عشق مٹھا جی او گڑ نال عشق مٹھا جی یا علی لگ نہ کسے نو جاوے او گڑ نال عشق مٹھا جی بوڑی تھلے آن اترے جی عشق دی کوک سن کے او بوڑی تھلے آن اترے جی بوڑی تھلے آن اترے جی جی علی مولا لمیاں جڑاوا جی سادو لمیاں جڑاوا والے بوڑی تھلے آن اترے جی تے ندیوں پار جگ ندیوں پار چگ دے جی تے ندیوں پار چگ دے جی یا علی پیر دے کبوتر چینے او ندیاں تو پار چگ دے جی او ندیاں تو پار چگ دے جی او ندیاں تو پار چگ دے جی یا علی گردے کبوتر چین دے ندیاں تو پار چگ دے جی اے کلمہ فقیر دسیا جی اے شاہ نقیب دسیا جی اے کلمہ فقیر دسیا جی یا شاہ نقیب دسیا جی جی علی مولا دم دم نالے یا علی مولا دم دم نالے پتانا کلمہ فقیر دسیا جی کلمہ پڑھیا کرو جی او کلمہ پڑھیا کرو جی یا علی کلمے نے پار لگاونا اے کلمہ پڑھیا کرو جی سبحان اللہ جی جزاک اللہ بہت خوب آپ نے میسج دیا جی اللہ پاک آپ کو خوش رکھے سلامت رکھے تو یہ ہے جی فقیری رنگ سونی بابا کے سنگ تو
تو لائک کرنا ہے سبسکرائب کرنا ہے تو بیل کو بھی آپ پریس کرنا ہے ہر فقیر درویش کی آپ کو ویڈیو ملے گی تو یہ ہے جی آصف علی پیارا صاحب ہاں جی پیار علی نقیبی آصف علی نقیبی تو آصف محمود فرام گجرات خیر ہو آپ کی تو پلے پلے تو یہ ہے آپ کا سونی بابا فقیری رنگ والا فقیری رنگ سونی بابا کے ساتھ لائک سبسکرائب خیر ہو آپ کی میرا نام